السلام علیکم دوستو، امید کریں نا تمام دوست کریئر نال حسین. میرا نام محمد اسحاق ہے. تو سارے دے پیو سارا یوٹیوب چینل آئی ایس ولاگ. ویڈیو شروع کریں گے پہلے سارے چینل کو سبسکرائب کر کے اون دے بعد ویڈیو شروع کریں. دوستو آج اساں جلدے پے غازی گھاٹ دریا تے انشاءاللہ تھوڑا تو انجوائے کروے سوں. ساری ویڈیو مکمل لکھا ہے. دوستو اساں ہی ٹائم کھڑے ہیں شنواری پمپ تے. یہ دیکھ سکتے ہو شنواری پمپ دی پارا کے اون دے بعد ہی اساں جلدے پے انشاءاللہ غازی گھاٹ دریا تے. یہ دوستو غازی گھاٹ دریا دی پل ہے. یہ دیکھ سکتے ہو یہ ٹائم اساں غازی گھاٹ دریا تے پہنچ کھڑے ہیں. انشاءاللہ گودے بھی دکھ لینے تھا کو ماحول غازی گھاٹ دریا دا. یہ دیکھو سامنے ساری پل ہی ہے. پل کشتی دے بیٹھے ہوتے ہیں. حامد رضا صاحب سارے نال نے حامد صاحب ہیں. یہ ہوں اصل کشتی دے بہن پے ہیں. یہ پیو علاقے چلی
بھی آگاہ کریں رہا ہر ویڈیو نویں انداز کی ویڈیو سی اور اچھی لگی تو کمنٹ دے وچ بھی لازم سکتے سارے سوئی ویڈیو مار کا یہ جہاز دریا دے وچ کھڑا ہا پانی سکن دی وجہ تو یہ تھی گیا ہا کھڑ گیا اتنا تے ہوں ایسا مزید چھوٹے بال کنے پوچھتے ہیں اتھوں دا رہائشی ہے جرا ہاں چھوٹا ڈساں آئندہ کیا واقعہ ہے یہ دوستو ایندہ واقعہ تے ماشاءاللہ لمبا جہاز وڈا ہے یہ دیکھ سکتے ہو تو